کسی دا علاج کر دیندا ہے، کسی دی تکلیف نو دور کردا ہے۔ ادا مطلب ہے اگر کوئی بندہ بیمار ہو گیا ایدی بیماری واسطے پیسے کوئی نہیں، آندا یار 5000 میں دے دینا وا، 10000 میں دینا وا، اے 15000 روپیہ میری طرف ہو۔ اگر کوئی بندہ بیمار ہو گیا، راستے اندر حادثہ ہو گیا، جلدی نال اٹھایا، سواری تے بٹھایا، ہاسپٹل اندر پہنچایا۔ اگر کسی بندے نو خون دی لوڑ پے گئی، اینو اپنے جسم دے وچوں خون دیتا 1 بوتل 2 بوتل جتنی ضرورت پے گئی، یا کوئی بندہ راستے تے جا رہے آوے، اے بندہ راستے اندر پریشان ہے، گڈی خراب ہوگی، موٹر سائیکل خراب ہو گیا، اے دی پریشانی ہے، تکلیف اندر اے دی تکلیف نو دور کر دے۔ یا کوئی بندہ اے دے گھر دے دروازے تے، اے دے گھر دے دروازے راستے واسطے کوئی چیز ایسی پئی ہے جڑی گوانڈی واسطے پریشانی دا سبب بندی ہے، اس چیز نو چک کے راستے تو ہٹا دیندا ہے، سائیڈ تے رکھ دیندا وے۔ جڑا بندہ اپنے مسلمان بھرا دی تکلیف نو دور کرنے والا، او دی پریشانی نو دور کرنے والا، او دے درد نو دور کرنے والا، نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے قیامت والا دن ہوئے گا جڑا دنیا تے کسے بھرا دی تکلیف نو دور کرے گا، قیامت والے دن اللہ اس بندے دیاں تکلیفاں نو دور فرمان گے۔ قیامت والے دن اللہ اس بندے دی تکلیف نو دور فرمان گے۔ ان اللہ یحب المحسنین، احسان ہے نا احسان، کسی بیمار نو پیسے دے دینے احسان ہے نا، کسی راستے تے جاندے بندے پریشان دی پریشانی دور کرنی احسان ہے نا۔ اس واسطے مالک کے ناز فرما دینے قیامت والا دن ہوئے گا اللہ دی تکلیف نو بھی دور کرن گے اور اللہ اس بندے نال محبت بھی فرمان گے۔ احسان کرنے والا بندہ ایک اور ہے، اگر کوئی بندہ بیمار ہو گیا، بندہ کچھ دے نہیں سکتا، کم از کم دی تیمارداری کر لے۔ کی کر لے؟ تیمارداری۔ پر ایک گل یاد رکھنا، انج تیمارداری نہیں کرنی بھی اگر کوئی بندہ بیمار ہو گیا کسی ایسے مرض اندر، اب بیبیاں بڑی تیمارداری کر دیں، گئیاں انہوں پوچھا کی ہویا پہنا، تو انہوں نے ہے میں نے اس طرح یا کوئی کینسر ہو گئی ہے یا کوئی میرے جسم جدر اے پریشانی ہے، تو انہوں نے پہن اللہ خیر کرے۔ ویسے انہوں ساڑھے محلے جو بی بی سی انہیں جو ہے وہ تو بیچاری نہیں رہی، وہ فوت ہی ہو گئی سی، لے فلانا ساڑا دور دا رشتہ دار اتھے بھی ایک بی ہاں نہیں تینوں پتہ نہیں، نال دی نو گواہ بنانی، ہاں نہیں تینوں پتہ نہیں او جڑی فلانی سی انہوں یہی مرا سی، پر چلو اللہ انہیں جنت دے، تو انشاءاللہ ٹھیک ہو جائے۔ انہیں کو ہونا بھی ہوئے تو دا کھاتا روڑ جاندہ ہے۔ انج تیمارداری نہیں کرنی، تیمارداری واسطے دعاواں ہوندیاں نے، بد دعاواں حوصلے ہوندے نے، حوصلے توڑنے نہیں ہوندے، حوصلہ توڑنا نہیں ہوندا، انہوں مضبوط کرنا ہے، حوصلہ دینا ہے، اللہ خیر کرے گا، اللہ شفا دے گا۔ ساری دنیا دے ڈاکٹر لا علاج کہہ سکتے ہیں، رب دے ہاں تے کوئی مرض لا علاج نہیں، اللہ فضل فرمائے گا جڑا صحیح تیمارداری کرے۔ توجہ